لو جی نظم پیش کر رہے ہیں رمتے دا دوسرا ویاہ. یہ دسیا ہے دو جنانیاں والیاں دا کی حال ہوندا ہے. میرے لالے میری بچپن وچ شادی کروا دی, شادی کی ساری عمر دی مینوں قید کرا دی. میں نکا بہتی وڈی جوڑ نہ جڑیا میرا, میں لگا جیویں گھوڑی پیچھے پھرے بچھیرا. میرے دل نے آخیا رمتے آیا مورا کھا لے, یا اج کل دی کڑی نال تم ویاہ کروا لے. او ہینڈ لوم دے فٹ کرتے او تنگ سلواراں, اندر بھی مر جائے ویخ کے ماڈرن مٹیارا. کئیاں دے لمکن تاؤنا چ جالی دے دوٹے, اکھاں وچ کجلا کردار آ جاندے پٹے. یا دل وچ دوجے ویاہ دی میں پک پکاواں, کوئی ایداں دی جے مل جائے بس سرگ نوں جاواں. اگوں کی دساں گل کی انہونی ہوئی, بس رب نے سن لی بندے دی ایک دن یار جوئی. میں دوجا ویاہ کروا لیا کٹ چوڑی چھاتی, میں دوجا ویاہ کروا لیا کٹ چوڑی چھاتی. تے ماواں تیاں ملنا پیو پوت وراتی, اس باغ بھری دی ڈوڑی جا میرے گھر آئی, یتیم خانے دے بینڈ نے اے دھن بجائی. ہم ابتدائے عشق میں ساری رات جاگے, اب اللہ جانے رمتیا کیا ہوگا آگے. اے سندے ساری یاران آ گئی تریڑی, ہولی ہولی کھس گئے سب جانی میلی. جد ڈولی وچوں نکلی میری لاڈو رانی, اونوں ویکھن دے لئی آ گئی اوئے سب انی کہانی. ووٹی نمی تے سونی آئی, پرانی ووٹی نے سن کے پا دتی دہائی. میں پریاں تو وی ود ساں جد شادی ہوئی, ایکی کرو مقابلہ میرا قلم ہوئی. نمی ووٹی کہ پرانی کی ڈینڈیں لائی, تو نوبت ود کے جنگ تھی کرے آئی. بھئی ایک نے جھاڑو پھڑ لیا دوجی نے سوٹا, ایک نے ساڑی کس لئی دوجی نے لنگوٹا. بھیا منہ سامنے وار دواں دے ایسے چلے, چھڑاؤن لگا میں آ گیا دواں دے تھلے. او اکھاں میچ کے لگ پیاں بھائی بلے بلے, وار دواں جنانیاں دے کوئی زور ماں چلے. اس گھر وچ دوچوں ایک روئے فیصلہ ہویا, پر مینوں دوہاں شیر میاں کارتا آدم ہویا. پھر میں وی ڈردے مارے نے کم فورن کیتا, میں تھلے والا مکان چٹ کرائے تے لیتا. ڈبل سٹوری کوارٹراں دا سین ارج کر, وکھو وکھ کر کے دوہاں نوں میں شکر منایا, ادھو ادھ کر کے دوہاں دے میں ونڈے آیا. میں دوجا ویاہ کروا کے ڈاڈا پچھتاواں, بھئی ایک دن تھلے رواں دوجے دن اوپر جاواں. دو جنانیاں نے ڈیوٹیاں لگ گئی. بھئی ایک دن پی کے آ گیا میں بوتل ساری, میں نشے دے اندر پھل گیا مت بوتل ماری. میں چڑھن لگا جد پوڑیاں پی باز کراری, توں چلیاں کتھے بدھو آوے اج میری واری. ترنی بھول گئے پرلی کہندی آن دے نی کرما ماری, بس یاراں دی قبر آ کے لے گئی ہماری. پھر تھلڑی کہندی پیر اتے توں پا نہیں سکدا, اوپرلی آکھے آیا اے تے جا نہیں سکدا.
थलमी ने फड लिया गिट्टियों उतली ने वालों मैं आखा मेरिया मालका मैनू कड जंजाला उपरली खिचे उपर नू ते थलमी थले मैं आखा रब्बा रख ले रमते होरी चले उना दो जनिया लटका लिया मैनू वांग करेले ते जीबा मेरी लमक गई ते निकले डेले बई तोरी वांगू लटक के रात मेरी लंगी उस रात दे नालों कई दर्जे सी फांसी चंगी जां दिन चढ़ दे नाल दुहानी सी मैनू छड़िया मैं डिगा तम जमीन ते मूं रह गया डिया मैनू होश आई जद लोकां मूंह विच पानी पाया तां उड़दे सारे झट ए मैं शोर मचाया ओए लोको मेरे वांगना कोई गलती खाना मोरा खाना मंजूर न दूजा व्या करवाना मोरा खाना मंजूर न दूजा व्या करवाना मोरा खाना मंजूर न दूजा व्या करवाना।